بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم جی، میں عذرا عمران۔ تے کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او؟ امید اے کہ ٹھیک ہووو گے۔ اللہ پاک تہانوں جی خوش رکھے، آباد رکھے۔ اللہ پاک تہاڈیاں تمام پریشانیاں، مصیبتاں دور فرمائے جی۔ اچھا ناظرین، اج جیہڑا اے نا، تسی میرے ہتھ چ کپ دیکھ رہے ہووو گے، چائے میں پی رہی آں، کیونکہ اسی جدوں شام نوں جانور چوئی دے نیں نا، تے اکثر جیہڑا اے نا، چائے بنا لئی دی اے تھوڑی جیہی ڈیرے دے اُتے، خالص دودھ دی چائے بنا کے تے فیر اسی شام ٹائم اوہ پی دی اے۔ تے اس توں بعد جیہڑا نا فیر کوئی کم وغیرہ وی کری دا اے۔ بھائی عدنان جیہڑے نا اوہ لے کے آ گئے نیں پٹھے۔ تے اج دا جیہڑا سی نا مین میرا ولاگ ایہہ سی کہ میں کہیا سی بھائی لے کے آن پٹھے تے اسی اوہدے حوالے نال تھوڑے جیہے نا ولاگ بنائیے، کوئی ویڈیو بنائیے تاکہ تہانوں دکھائیے کہ اسی شام ٹائم جیہڑا نا ایہناں نوں اکثر جیہڑا ہرا پائی دا اے جانوراں نوں۔ تے اوہ نا جانوراں نوں اسی ہرا پانے آں۔ عدنان بھائی، کنہاں واسطے لے کے آئے او ہرا؟ ایہہ گاواں والا، میں تے اگے وی اک اوہ پا کے ٹر گیا، آہ گاں نوں پائے نیں، اوہ مجھ نوں پائے نیں۔ آہو، اسی جیہڑیاں دُدھ ملدیاں، ایہہ گاواں رہ گئیاں، میں تے اودوں دا تہانوں ویکھن تے کوئی وی ایتھے آئی نئیں۔ اسی نا، سانوں ایہہ سی کہ تھوڑا لیٹ ای وڈھو گے، ذرا ٹھنڈا ہو جائے گا، تے بس اسی ایہی ویٹ کردے رہے آں، اس وجہ توں اسی گھر جیہڑا نا لیٹ آئے آں۔ تے کھولیے فیر ایہناں نوں پانا شروع کریے۔ اچھا ناظرین، اسی تہانوں دسدے چلیے کہ اسی جیہڑا ہرا اے نا، اکثر جیہڑا نا پائی دا جوار، اج کل تہانوں پتہ اے جوار ای زیادہ ہوندی اے جانوراں نوں جیہڑی کتر کے پائی دی اے۔ لیکن کوشش ایہہ کری دی جیہڑے جانور دودھ دیندے نا، اوہناں نوں اسی شام نوں اکثر ایہہ جیہڑا گھاہ جیہڑا نا ہرا جیہا وڈھ کے تے ایہہ جیہڑا نا پا دئیے۔ ایہہ دو گاواں تہانوں نظر آ رہیاں ہون گیاں ساڈیاں، ماشاءاللہ۔ تے ایہہ جیہڑیاں نا، تہانوں پتہ گاواں دے اُتے کافی زیادہ جیہڑی اے نا بیماری آئی اے اج کل، کافی مہینہ ای ہو گیا، 2 مہینے سارے، جیہدی وجہ توں نا ایہناں دوواں دے بچے جیہڑے سن اس وائرس چ آ کے جیہڑے نا مر چکے نیں۔ لیکن ایہہ ماشاءاللہ دودھ دیندیاں نیں تے اچھی خاصی مقدار چ ماشاءاللہ دودھ دیندیاں نیں، تقریباً 10 توں 15 کلو تک ایہناں دا جیہڑا نا دودھ ہوندا اے۔ دونوں ایہہ ولایتی گاواں نیں تے ماشاءاللہ دے نال تے کافی زیادہ ایہہ وی ایہناں دے جیہڑے بچے سن نا، اوہ بڑے وڈے وڈے سن جیہڑے مرے نیں اوہدے چ آ کے۔ ایہہ وی میرے ول دیکھدے پئے نیں، مینوں لگدا ایہناں نوں وی تھوڑا جیہا ہرا چاہیدا، ایہناں نوں وی چلو اسی پا ای دینے آں۔ ایہہ کٹیاں نیں ساڈیاں دوویں۔ اوہ وی دیکھدے پئے نیں، تہانوں نظر آ رہیا ہووے گا، ہرے نوں دیکھ کے تے بڑے خوش ہوندے نیں جانور۔ اج کل وافر مقدار دے وچ ہوندا اے، کیونکہ وٹاں وغیرہ دے اُتے وی گھاہ ہوندا اے تے اوہدے توں پٹ کے لے آئی، اوہ کٹ کے لے کے آئی دا اے داتری دے نال۔ ایہناں مجھاں نوں وی سٹ دئیے تھوڑا تھوڑا۔ ایہہ ماشاءاللہ بڑیاں اچھیاں ساڈیاں ماشاءاللہ مجھاں نیں، گھر دیاں پالیاں ہوئیاں نیں۔ اس گاں نوں تے پائے ہوئے نیں۔ اگے نا سانوں ایہہ سی کہ اسی ٹائم نال ای آ گئے، لیکن عدنان بھائی نے وچاریاں نے اج کلیاں نے پٹھے وڈھ کے تے ساریاں گاواں نوں آپ ای پا پو لئے نیں ساڈے آن توں پہلے پہلے۔ لے بئی۔ سارے جانور تہانوں نظر آ رہے ہون گے ساڈے، سارے جیہڑے نا ماشاءاللہ چارے دے دھیانے لگ گئے نیں کھان پین دے۔ ہن چھوٹیاں کٹیاں دی واری اے۔ اوہ چھوٹیاں کٹیاں رہ گئیاں نیں، اوہ وی میرے ول دیکھ رہیاں نیں کہ سانوں وی تھوڑا دودھ دے۔ لو بئی۔ ناظرین، کافی دن توں گرمی سی، لیکن نا 3-4 دن توں جیہڑا نا گرمی دا جیہڑا نا زور ٹٹ گیا۔ ماشاءاللہ بڑی ای ٹھنڈی ہوا جیہڑی اے نا اج کل چلدی پئی اے۔ ہن بکریاں دی واری۔ ایہہ لیلا ای بڑا شیطان۔ تھوڑے ای پاواں، ایہناں نے ویسے ضائع ای کرنے نیں۔ آلے دوالے جیہڑا نا کھلار دیندے نیں۔ لو بئی، ساریاں نوں پا تا، لیکن اک گاں رہ گئی۔ آہ گاں رہ گئی اک۔ آہ ایہدے تھلے کیوں پائے ہوئے نیں؟ ایہہ لو وی تھوڑے جیہے رہ گئے ہوئے نیں۔ ہن جیہدے کولوں فیر ضرورت پئے گی، اسیں اوہنوں فیر دوبارہ پا دیں۔ میرے خیال اے اس گاں نوں پا دینے آں۔ ہور لے کے آ رہے نیں بھائی عدنان، ہور پٹھے لے کے آ رہے نیں۔ ایہہ جیہڑی اے نا مجھ سوئی نوں 3-4 دن ہوئے نیں نا، اس وجہ توں ایہنوں فیر میں تھوڑے زیادہ پٹھے پا تے نیں تاکہ نا رج کے کھا لوے۔ ایہہ والی ایہدی کٹی اے، سوئی اے تے ایہنے ایہہ والی جیہڑی اے نا کٹی دتی اے۔ ایہنوں اسیں تھوڑی دیر پہلے دودھ وی پلایا۔ اوہ وی میرے ساہ میرا بڑا زیادہ پھل گیا کم کر کے۔ میں تھوڑا بہت جیہڑا نا بھائی ہوراں دے نال آ کے ہیلپ کروا دینی۔ مینوں بڑا اچھا لگدا اپنے بھراواں دے نال نا تھوڑی بہت اوہناں دی مدد کرنا، اوہناں the help کرنا اچھا لگدا۔ فیر اس توں بعد جیہڑا نا ایہناں نال، ایہہ جانور جنہاں دے کولوں اسیں ماشاءاللہ ایہناں دا خالص دودھ پی دا اے تے فیر بڑا ہی مطلب کہ نا اچھا لگدا اے، ایہناں نوں آ کے پٹھے پُٹھے پائی دا، بڑا دلی سکون ملدا اے۔ سورج جیہڑا اے نا جی، ٹائم ہو گیا اوہدا وی ڈھلن دا، آہستہ آہستہ ڈھلدا پیا، لیکن اک طرفوں جیہڑا اے نا بہت پیارا موسم ہوندا پیا۔ ایدھروں اگر تہانوں میرا کیمرہ دکھا رہیا ہووے تے کافی زیادہ جیہڑے نا بادل آندے پئے نیں، ہوا وی ماشاءاللہ کافی ٹھنڈی اج صبح توں چلدی پئی اے، بہت سکون اے، گرمی نہیں اے۔ لیکن پہلے تے تھوڑے دن پہلے بہت زیادہ جیہڑی اے نا گرمی پئی اے وی، بہت ہی زیادہ گرمی سی، کم وی نہیں سی صحیح ہوندا اے۔ تھوڑا جیہا کم کری دا سی تے جلدی کوشش کری دی سی نہا کے پکھے دے تھلے جلدی جلدی بیٹھ جائیے، اینی زیادہ گرمی سی جانوراں واسطے وی۔ لیکن ہن ماشاءاللہ جیہڑا نا کافی اچھا موسم ہو گیا اے تے ڈیرے دے اُتے تے آئیے تے شام دا ایہہ موسم تے بہت ہی خوبصورت لگدا نا۔ ایتھے ماشاءاللہ کچھ درخت وی بہت زیادہ نیں، اس وجہ توں۔ ایہہ وی نا اک پپل دا درخت اے جیہڑا تہانوں نظر آ رہیا ہوئے گا، ایہہ اپنے آپ ہی دیوار دے وچوں نا نکل گیا اے ایتھوں ہی۔ چھوٹا جیہا سی بالکل، فیر اسیں ایہنوں ایتھوں جیہڑا نا کٹیا ہی کوئی نہیں اے۔ اسیں کہیا چلو تھوڑا جیہا وڈا ہوئے گا تے چھاں وغیرہ بن جائے گی ایتھے۔ تے نظر آ رہیا ہیگا، ایہہ اسیں کٹیا نہیں اے، بالکل دیوار دی جڑ چ وی۔ لیکن ہن جدن اسیں ایہہ دیوار بنانی اے نا، تے اودن جیہڑا نا ایہنوں سانوں ختم کرنا پینا، کیونکہ اسیں اٹاں سٹیاں نیں ایہہ دیوار بنان واسطے۔ ایہہ جی ساڈا ننا منا مہمان اے، ایہہ تے مینوں بڑا ہی پیارا لگدا جدوں وی میں آنی آں نا ایہدے کول آ کے بیٹھی رہنی آں۔ اچھا ناظرین، ایہہ سی میری اج دی ویڈیو تے ایہدے نال ہی تسیں مینوں اجازت دیوو۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو چ فیر تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ اودوں واسطے رب راکھا۔